بسم اللہ الرحمن الرحیم. آج دی نشست وچ اللہ سن دیسم یا ممیتو دے بارے ذکر کراں گے. ممیت دا معنی ہے موت دین والا. اگر کسی نے کوئی دشمن تنگ کردا ہوئے اونوں چاہیے آبادی تو دور جا کے زوال دے ٹائم اس جسم نو 1111 مرتبہ پڑھے, بسم اللہ درود نہ پڑھے, دشمن دا تصور رکھ کے پڑھے, انشاءاللہ وہ دا دشمن جڑا وہ برباد ہو جائے گا. اگر انسان نو نفس و مارا تنگ کردا خواہشات دا غلبہ رہندا تو اونوں چاہیے اس اسم پاک یا ممیتو نو 40 واری پانی دے دم کر کے 40 دن تک پیندا رہے, انشاءاللہ اودیاں خواہشات جڑیاں کمزور ہو جان گیاں. اگر کسے نو بریاں عادتاں نے وہ چھٹدیاں نہیں, بریاں صحبتاں تو بچدا نہیں, تے اونوں چاہیے اس اسم پاک یا ممیتو نو 40 واری لکھ کے تعویذ بنائے, 40 واری دم کرے, وہ تعویذ پہن لوے, اور روزانہ 313 واری سجا ہاتھ سر تے رکھ کے پڑھیا کرے 40 دن تک, انشاءاللہ بریاں صحبتوں تو محفوظ رہے گا, بریاں عادتوں تو محفوظ ہو جائے گا. اللہ اکبر کبیرہ.